أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون. ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی باوقار ساتھیوں، بھائیوں، بزرگوں، اللہ سبحانہ و تعالی مالک الملک، اللہ ارحم الراحمین مینوں اور آپ سب نو پوری امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ اپنا خاص رحمت اور فضل فرمائے، اور مالک کی کائنات ساڑے گناہ دی وجہ کر کے اللہ سانو سزا دین دی بجائے اللہ اپنے لطف و کرم نال ساڑے گناہ نو معاف فرما دے. وہ مالک کی کائنات ہے، ساری کائنات دے دل اس دے قبضہ قدرت دے اندر نے. الہ العالمین ساڑے دلانو دین اسلام تے رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی اطاعت تے ثابت قدم فرما دے. اے اللہ ساڑے اعمال نو، ساڑے جوارے نو، اللہ ساڑے جسم دے ایک ایک کردار نو رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے اسوہ حسنہ دے مطابق بنا دے. میرے دوستوں اور بھائیوں، اج اساں مسلمان تے ہیں، کلمہ تے پڑھے ہے، لیکن ساڑی حالت یہ ہے کہ اساں اللہ دے نزدیک بھی اس دے محبوب نہیں، اور دنیا دے نزدیک بھی اساں انتہائی طور تے لوگاں دی نگاہ دے اندر بھی اساں قابل نفرت ہیں. غیر مسلم ساڑے نال نفرت کردہ ہے کہ یہ مسلم ہے، مسلمان ہے. توجہ کرنا، غیر مسلم ساڑے نال نفرت کر رہے ہیں کہ اساں مسلمان ہیں، اور اس وقت ساڑی حالت ہے کہ اللہ سانو مسلمان تسلیم ہی نہیں کرتا. میری گل تے غور کرنا، فتوے لان تو پہلے بات سمجھنی ہے، میرے الفاظ تے غور کرنا. دشمن ساڑے نال نفرت کیوں کردا ہے کہ یہ مسلمان ہے؟ عیسائی، یہودی، ہندو، کائنات دا مجوسی، دنیا دے اندر جتنے غیر مسلم نے اج ساڑے نال نفرت کیوں کر دیں؟ اس ساڑے نال نفرت ہی ہے نا کہ جس نال اسا محبت کرنے ہیں اس دے خاکے بنایا جا رہا ہے. اس ساڑے نال نفرت ہی ہے نا کہ جس قرآن نو اساں کلام اللہ سمجھ کے کنڈ کرنا بھی گوارا نہیں کرتا، ساڑی اکھاں دے سامنے جلائے جا رہے ہیں. ساڑے نال نفرت ہی ہے نا.
کہ جس پیغمبر دے بارے اساں عقیدہ رکھنے ہیں کہ محمد الرسول اللہ جیسا رب نے بنایا کوئی نہیں، کائنات دے اندر کوئی رسول اللہ جیسا نہیں آیا ہے، نہ شکل و صورت دے اندر، نہ کردار دے اندر، نہ گفتار دے اندر، نہ درجے اور شان دے اندر، شان وچ بھی آلہ، مقام وچ بھی آلہ، حسن و جمال وچ بھی آلہ، نہ محمد دے مقام دے نال دا مقام والا کوئی آیا ہے، نہ میرے محمد دے حسن و جمال والا کوئی حسن و جمال والا آیا ہے۔ یہ عقیدہ ہے ساڈا۔ جس پیغمبر دی اساں تشبیہ نہیں بنا سکتے، شکل نہیں بنا سکتے، کہ اے نہیں کہہ سکتے کہ اے شکل رسول اللہ دی ہے، اج اس پیغمبر دے خاکے شائع کیتے جا رہے ہیں، تو اس واسطے کہتا ہے مسلمان نال غیر مسلم کی کردہ؟ بولو، نفرت کردہ۔ کی کردہ؟ نفرت کردہ۔ تو ایمان نال دسو، غیر مسلم ساڑے نال نفرت کرے مسلمان ہون دی وجہ کر کے، تے اللہ آکھے تو مسلمان ہی نہیں، ساڑے پلے کیا ہے؟ نہ خدا ہی ملا، نہ وصال صنم، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے۔ اج ساڑی حالت کیا ہے؟ ذرا سوچیے، اگر اساں اللہ دے کاغذیں جو مسلمان ہوندے تے اللہ فرماندہ میں کائنات دے قانون بدل دینا، مگر میں مسلمان نو کدی دنیا دے سامنے ذلیل نہیں ہون دیندا۔ یا ایھا الذین آمنو اذکروا نعمت اللہ علیکم، اللہ فرماندہ یاد کرو اے میرا احسان، میرا احسان یاد کرو، میری نعمت ویکھو۔ جدو دنیا دے لشکر تواڈے تے چڑھ کے آئے، تواڈے تے حملہ کرن واسطے آئے، فارسلنا علیہم ریحم وجنودا لم تروہا، تساں تے گھر وچوں نکلنا پہ سکدے، خندقاں کھود کے بیٹھے آئے، اے میں ہم نہ اللہ کہ جڑا ہوا نو تے اپنے آسمان تو فرشتیاں نو بھیج کے انہاں دے لشکر دے منہ موڑ کے رکھ چھوڑے۔ یہ میری نعمت ہے، یاد کرو۔ اللہ رب العزت فرمانے دیکھو میری نعمت یاد کرو، او ویلا یاد کرو جدو دشمن تہاڈی طرف حملے واسطے آئے ہن، تے او کون ہے کہ جس نے دشمن دے ہتھاں نو روک دیتا کہ کوئی تہاڈے تے حملہ نہ کر لے؟ میدان بدر دے اندر وہ مسلمان نہ ہن، اللہ دے فرشتے آئے، مسلمان سمندر دے اندر گھوڑے دوڑائے، کائنات نے دیکھیا ہے، کوئی ٹیکنالوجی کوئی نہیں، کوئی جہاز نہیں، کوئی بحری جہاز نہیں، کوئی آبدوز نہیں، وہ گھوڑے نے۔ آج دنیا ترقی یافتہ ہے، بڑی آسمان تے گئے نے، لوگ کہندے فلانا چاند تے چلا گیا ہے، مگر آج بھی کوئی سمندر دے اندر اونٹ نہیں چلا سکتا ہے۔ رب کعبہ دی قسم، اللہ نے تے تیرے اونٹاں نو سمندر واسطے مسخر کر چھوڑے۔ آج کیوں مسلمان ذلیل نے؟ آج کیوں مسلمان خودکشیاں کر رہے ہیں؟ آج میرے سمیت کسی ایک کو پوچھو، ہر بندہ کہے گا میں پریشان ہوں، میں ٹینشن دا شکار ہاں، ہر آون والا پریشانی دا دن ہے۔ کوئی بلاں تو پریشان ہے، کوئی مہنگائی تو پریشان ہے، کوئی حکمرانہ تو پریشان ہے، کوئی رشتے تو پریشان ہے، کوئی برادری تو پریشان ہے، کوئی ماحول تو پریشان ہے۔ آج کوئی بندہ ہے جڑا آکھدا یار اللہ دا شکر ہے مینوں کوئی پریشانی کوئی نہیں، کوئی ایک ہے میرے سمے؟ اج ساڈی حالت یہ ہے کہ اساں انجے ہیں جویں یتیم دا کوئی وارث کوئی نہیں ہوندا۔ خدا دی قسم، آخر وجہ کیا ہے؟ اللہ رب العزت اس وقت ہی طاقت والا ہے، آج بھی طاقت والا ہے، جی اس وقت سمندر مسخر کر سکتا ہے تے آج اللہ انہاں دے ساڈے ظالم حکمرانہ دے دل نہیں موم کر سکتا۔ جیڑا رب دریائے دجلہ دیاں موجاں دا رخ پھیر سکتا ہے، وقت دے حکمرانہ دے دل نہیں پھیر سکتا۔ سوچئے، جیڑا رب صحرا وچ بارشاں برسا کے پیاسیاں نو پانی پیوا سکتا ہے، وہ آج رزق نازل نہیں کر سکتا ہے؟ ذرا سوچئے تو صحیح نا۔ جیڑا پروردگار
ایک ٹوپے جوہ دے نال 1400 دے لشکر نو کھوا سکتا ہے. آج وہ دے رزق دے خزانے بند ہو گئے. جس رب نے فرمایا کہ عزت تے ذلت میرے ہاتھ دے اندر ہے، من یہن اللہ فما لہ من مکرم، میں جس نو ذلیل کراں اس نو عزت کوئی نہیں دے سکدا، جس نو میں عزت دیواں انہوں ذلیل کوئی نہیں کر سکدا. وللہ العزت جمیعا، اللہ فرمانے نے ان العزت للہ، عزت میرے کول ہے. وللہ العزت ولرسولہ وللمؤمنین، اللہ فرماندا میں عزت اہل ایمان واسطے رکھیے، رسول دے واسطے نال رکھیے. عزت دے خزانے میرے کول نے. اج دنیا دی نگاہ دے اندر میں اور آپ ملا ہو کے، چودھری ہو کے، کارخانے والا ہو کے، دنیا دار ہو کے، ایٹمی ٹیکنالوجی والا ہو کے، اج میں اور آپ بھکاری بن کے ہیں. جے سانو کوئی یہودی قرضہ دے دیندا ہے، اساں بڑے خوشی دے نکارے وجانے ہیں کہ IMF نے ساڈی بادشاہ اساں شرائط پوریاں کیتیاں نے، یہودیاں نے قرضہ دے چھوڑیا ہے. جیڑی قوم اج قرضہ لے کے یہودیاں کو خوشی دے نکارے وجاندی، اس تو زیادہ ذلت اور غلامی کیا ہو سکتی ہے؟ اج مولوی میں ہاں، میں بھی یہودیاں دا غلام ہاں. اج تو ہے، تو بھی غلام ہے. جویں انہاں دا آرڈر آندا ہے، ساڈے حکمران مسلمان کلمہ پڑھن والے جنہاں نو اساں آپ منتخب کیتا ہے. اے MNA کون ہیں؟ اساں نہیں انتخاب کیتا انہاں دا، اساں نہیں انہاں نو ووٹ دے کے گلے. حضرات کوئی سیاست نہیں. میں دور حاضر نو تانوں سامنے رکھ کے دسنا چاہنا کہ اس وقت اساں اللہ دے کاغذاں وچ مسلمان نہیں ہیں، اللہ دے کاغذاں وچ نہیں ہے. تو آکھے گا اساں تے کلمہ پڑھنے ہیں، اساں تے کلمہ پڑھنے ہیں. ہائے ہائے اللہ دی قسم ہے، تو تے میں صرف کلمہ پڑھنے ہیں. مدینے دی تاریخ اٹھا، عبداللہ ابن ابی رئیس المنافقین صرف کلمہ نہیں پڑھدا، محمد دے پیچھے نماز کھڑا پڑھدا ہے. ذرا سوچنا، او میں تے تو تے اس 35 بلاک دی مسیح تے کلمہ بیٹھے پڑھنے ہیں، نماز مولوی تے کاری دے پیچھے پڑھ دے بیٹھے ہیں. ایک کون ہے جڑا کلمہ بھی پڑھدا پیا تے نماز کائنات دے امام رحمت للعالمین دے پیچھے پڑھدا پیا ہے، اللہ دے رسول نال جہاد تے بھی جاندا پیا ہے. اٹھاؤ غزوہ بنی مستلق 5 تاریخ نو ہویا ہے. اے او غزوہ ہے جس دے اندر اما عائشہ صدیقہ تے تہمت لان والے نے لائیے. اے او غزوہ ہے جس دے اندر منافق بھی شریک ہے. میرے نبی دے پیچھے جمعے پڑھن والا ہے، میرے نبی دا واز سنن والا ہے، میرے نبی دیاں تقریراں سنن والا ہے، میرے نبی دے نال ہم رکاب ہو کے جہاد تے جان والا ہے، کلمہ او بھی پڑھن والا ہے. میرے بھائیو، میری تلخ تقریر ضرور ہوندی ہے، پر میں چاہنا کہ اس فتنے دے دور دے اندر اللہ سانو خالص ایمان تے چلن دی توفیق عطا فرمائے. اللہ انہاں فتنے کو بچائے. اس دور دا منافق رسول اللہ دے پیچھے نمازاں پڑھن والا، رسول اللہ دے واز سنن والا ہے، تے اللہ کی آخدا پہ او میرا یارا، او کائنات دے سردارا، ان المنافقین لفی الدرک الاسفل من النار. اے نماز تا تیرے پیچھے پڑھدا کھلا ہے، پر میں جہنم دی آخری وادی چ سب تو تلے اس نو سٹاں گا، سزا دیاں گا. اللہ کیوں؟ اس واسطے کہ کلمہ بھی تیرا پڑھدا کھلا تے وفادار بھی تیرا. بولو، کلمہ بھی تیرا پڑھدا کھلا تے وفادار بھی تیرا. اس نے بھی کلمہ پڑھے ہے، نمازاں پڑھی نے، مگر سن لو روزے او بھی لوگوں دے سامنے رکھ رہے ہیں، مگر نبی دا وفادار نہیں. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے منہ وچوں نکلے ہوئے مسائل دا مذاق اڑاندا ہے. اللہ فرماندا جیڑا میرے محمد دا وفادار نہیں، او بیت اللہ وچ بھی نفل پڑھدا پے ہوئے، میرے محمد دے پیچھے نمازاں پڑھے، میں اس نو منافق تے آکھ سکنا ہاں، میں اپنے کاغذاں وچ اس نو مسلم کدی نہیں لکھ سکدا. اج آؤ ذرا سوچو، میں اور آپ ٹھنڈے دل نال سوچیے. ہر بندہ اپنے آپ نو بڑا اچھی طرح جاندا ہے، جتنا تو اپنے آپ نو جاننا ہے میں نہیں جاندا.
جتنا میں اپنے آپ نو جاننا اتنا تو نہیں جاندا۔ ہر بندہ اج دیکھے کہ اساں زندگی دے اندر کتنے رسول اللہ دے وفادار ہیں۔ دکاندار دیکھے میں اللہ دے رسول دا وفادار ہاں، میں دو نمبری تے نہیں کردا پیا، میں جھوٹی قسماں چاہ کے سودے تے نہیں دیندا پیا، میں ذمہ دار ہے دیکھاں کہ میں اپنی جنس دے اندر روڑے مٹی تے نہیں رلا لیا، میں اپنے دودھ وچ پانی تے نہیں پا رہا، میں مولوی ہاں، اللہ فرماندا صلہ رحمی کرنی ہے، میں کدے اپنی انا پرستی دے اندر آ کے اپنے بھیڑاں بھڑاواں دے حق تے نہیں دبا رہا۔ سوچئے نا کہ مینوں رب نے ممبر بنایا ہے، میں اپنے ماتحتاں دا حق ادا کر رہا ہاں کہ نہیں کر رہا؟ ذرا سوچئے نا، میں مولوی ہاں، میں اپنے پڑوسیاں دا حق ادا کر رہا ہاں کہ نہیں کر رہا؟ کدھر میں گوانڈیاں دا حق تے نہیں مار رہا، کدھر میری وجہ کر کے میرا پڑوسی تے تنگ نہیں ہے؟ ذرا سوچئے نا، میں جھوٹیاں قسماں تے نہیں چاہ رہا نا، کدی سوچئے نا کہ میں کسے مزدور دے کولوں مزدوری کرائی ہے، میں اودی اجرت پوری دیتی ہے یا میں انہوں دھکے دے کے کٹ چھوڑے ہے؟ ذرا سوچئے نا کہ میں اللہ دیاں قسماں چاہ کے لوگاں نال دھوکا کرنا ہاں کہ نہیں کردا؟ ذرا سوچئے نا، اللہ دے رسول نے فرمایا ہے جو اللہ دی لعنت برستی ہے اس تے جڑا ماں باپ دا نافرمان ہے۔ ذرا میں اپنے اندر سوچتے دیکھاں تے صحیح نا، کدے میری وجہ تے میرے بولنے دی وجہ تے میری ماں دے اکھاں وچوں آنسو تے نہیں نکل رہے ہیں؟ کدے میرا رب اس واسطے تے میرا باپ تنہائی وچ نہیں رو رہا؟ کاش میرا پتر نہ جمیا ہوندا تے چنگا ہے، اج مینوں پتر دی وجہ کر کے ذلت دا منہ دیکھنا پے گیا۔ ذرا سوچ کہ اج میں کس اللہ دے نزدیک کیسا مسلمان ہوں، ذرا سوچو اج میں کتنا رسول اللہ دی بات منن والا ہاں۔ اللہ دے پاک پیغمبر سونا محمد آکھو صلی اللہ علیہ وسلم، ہائے ہائے اسا نہ تے مسلمان ہیں، اللہ دی قسم اج ساڈا معاشرہ اے ڈیرہ غازی خان دا بازار، اے غیر مسلمان دا بازار نہیں، اے عیسائیاں دا بازار نہیں ہے۔ ذرا دیکھیے اج ڈیرہ غازی خان دے اندر چھوڑیے اور بات، ذرا بازار دا چکر لگائیے، اس بازار وچ اسلام نظر آندا ہے؟ ذرا اپنے گھراں وچ دیکھیے اسلام نظر آندا ہے؟ ذرا اپنے بچے وچ دیکھیے اسلام نظر آندا ہے؟ ذرا اپنے پڑوس وچ دیکھیے اسلام نظر آندا ہے؟ ذرا اپنی برادری وچ دیکھیے اسلام نظر آندا ہے؟ ذرا اپنے کاروبار وچ دیکھیے اسلام نظر آندا ہے؟ ذرا اپنی طرز زندگی وچ دیکھیے اسلام نظر آندا ہے؟ چھوڑیے اج اکثریت دیکھے میرے وجود تے میرے جسم تے اسلام نظر آندا ہے یا نہیں آندا؟ ذرا ٹھنڈے دل نال سوچئے۔ اللہ نے قرآن مجید کے اندر صاف صاف فرما دیتا ہے، اللہ اللہ یا ایھا الذین آمنوا، یہ میں اور آپ ہیں کلمہ پڑھن والے، عیسائی نہیں، یا اہل الکتاب نہیں آکھیا، او اہل کتاب، او یہودی او عیسائیوں نہیں آکھیا، یا ایھا الناس کر کے نہیں آکھیا آدم دی اولاد، بلکہ اللہ کیا مخاطب کر کے یا ایھا الذین آمنوا، او ایمان والے ہو، کلمہ پڑھن والے ہو، مسلمان کہلان والے ہو، اطیعوا اللہ ورسولہ۔ قرآن دے الفاظ تے غور کرنا ہے، میں اپنے اندر جھانک کے دیکھا ہے، اللہ مینوں مخاطب کر رہا ہوں، ممبر تے واز کرن والے آئے، سن اطیعوا اللہ ورسولہ، میں اللہ دا حکم مننی، میری اطاعت کرنی، ورسولہ تے اس دے رسول محمد رسول اللہ دیاں فرما برداریاں کرنیاں نی، ولا تولوا عنہ۔ قرآن دے الفاظ تے غور کرنا ہے، اج توں بھی دیکھ تے میں بھی دیکھاں، ذرا اسے آیت تے اپنے ایمان نو پرکھ لینے آئے، اج اسے آیت تے پتہ چل جاندا ہے میں کتنا مسلمان آئے، واقعی میں او مسلمان
مسلمان ہاں جڑا اللہ نو بڑا پیارا لگدا نہ ہے واقعی میں او مسلمان ہاں جن دی عزت و آبرو دیاں اللہ حفاظتاں کردا ہے واقعی میں او مسلمان ہاں کہ جن دے پروں اللہ اپنے قانون فطرت دے بدل دیندا ہوندا ہے پر اپنے مسلمان نو شرمسار نہیں ہون دیندا ہے اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون ذرا اسے ایک جملے تے اج میں اللہ دی قسم ملا ہو کے ویک سکنا میرا ایمان دا پیمانہ کیوں جے ہے تو حاجی صاحب ہو کے ویک سکنا ہے تو چودھری ہو کے ویک سکنا ہے میں خان صاحبہ تینوں لوکاں کولوں پوچھن دی ضرورت نہیں کہ میں مومن مسلمان ہاں یا کوئی نہ ہے قرآن دے انہاں جملے تے غور چکر ہے اللہ فرماندا او ایمان والے میں اللہ دی گل من میرے رسول دی من ولا تولوا عنہ وانتم تسمعون جداں توڑے کنہ تے الاپ ونجے میرے یار محمد دی بولاں دا جداں توڑے کنہ تے آواز ونجے میرے قرآن دا جداں توڑے کنہ تے آواز ونجے کال اللہ دا جداں توڑے کنہ تے آواز ونجے کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا تولوا عنہ وانتم تسمعون مت میرے محمد دیاں سن کے تے کنڈ پھیر کے نہیں جاونا ہے مت محمد دیاں سنیاں ان سنیاں نہیں کرنیاں ہے مت نظر انداز نہیں کرنا ہے میرے محمد دے بولنا نو کائنات چھٹ جاوے پر محمد دے بول نہیں چھٹنے چاہی دے کائنات رس ونجے پر محمد دے بولنا نو کنڈ نہیں ہونی چاہی دی متن چھٹ جاوے امن چھٹ جاوے رشتے ٹوٹ جان سارے روس جان پر ولا تولوا عنہ میرے محمد دیاں سنیاں نہ پہ کرے آئے ولا تولوا عنہ وانتم تسمعون ولا تکونوا کالذین قالوا سمعنا وهم لا يسمعون منافقہ طرح نہ کرے آئے پائے سندا تا منافق ہی کھڑا ہے پر تسا منافقہ طرح سنیاں نہیں کرنیاں تسا سن کے اینی مننیاں جی میں میرے محمد دے صحابہ منیاں نے ابو بکر منیاں عمر منیاں عثمان منیاں طلحہ منیاں زبیر منیاں مہاجرین منیاں انصار منیاں ساری کائنات چھوڑ دیتی ہے پر محمد دے منہ وچوں نکلے ہوئے بولنا نو چھوڑنا گوارا نہیں کیتا ہے رب کائنات فرمانے نے تاوت میں آکھیا او جند جیوی ہو میرا یارا کائنات دا سردارا میں ساری کائنات ناراض کر سکنا پر جنہ تے محمد دے بولنا دی خاطر کائنات چھوڑ دیتی ہے میں تیرے صحابہ نو جھنکنا گوارا کر سکدا ذرا ٹھنڈے دل نال سوچ کوئی ایک صحابی لاؤ ایک صحابی جس دی زندگی وچ جس نو سنایا گیا ہوئے کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے صحابی آکے حدیث سنن دے بعد میں نہیں منندہ قیامت تے قائم ہو سکتی ہے دنیا صحابی مصطفیٰ دا نہیں دکھا سکتی حضرت امیر معاویہ تے تبرہ کیتا جاندہ نا بڑا بھونکن والے بھونک دینے بکواس کرن والے کر دینے سن امیر معاویہ نبی دا وفادار کتنا ہے یہودیاں نال معاہدہ ہویا عیسائیاں نال غیر مسلمان نال حضرت امیر معاویہ کہہ دو رضی اللہ تعالیٰ ہائے ہے
1,20,00,000 دنیا دا حدود اربع ہے. کتنا؟ 1,20,00,000. وہ کائنات دے بد نصیبو کس نو بھونک دے پے ہو؟ 1,20,00,000 1,20,00,000 دنیا دا حدود اربع ہے. اور سیدنا حضرت امیر معاویہ 66,67,000 مربع میل دا تنہا حکمران ہے. کیا سمجھ دے ہو؟ اتنا بڑا حکمران گئے. یہودیاں نال معاہدہ ہے، عیسائیاں نال معاہدہ ہے. اجے معاہدہ ختم نہیں ہویا، جنگ دا صلح دا معاہدہ ہے. آپ پہلے لشکر لائے کے انہاں دی سرحد تے پہنچ جاندے کہ جو ہی معاہدہ ختم ہوئے گا میں انہاں نال لڑ کے انہاں غیر مسلمان دے علاقے تے بھی اسلام دا جھنڈا لہرا دیاں گا. اللہ اللہ. ایک صحابی ہے اس لشکر دے اندر، عمر ابن ابسہ رضی اللہ تعالیٰ عنہ غالباً. انہاں جلے ویکھیا کہ حضرت امیر معاویہ تے لڑائی واسطے آئے نے، تے لڑائی کس نال ہے؟ غیر مسلمان نال ہے. اسلام دی خاطر، اسلام دا جھنڈا بلان دی خاطر آپ گھوڑے تے سوار ہوئے تے آپ کہنے نے اللہ اکبر اللہ اکبر لا غدر لا غدر. ایک عام سپاہی امیر المومنین حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، ادھی دنیا تو زائد دا حکمران، طاقتور حکمران، لشکر لے کے آیا ہے. اس لشکر دے کام سپاہی آنکھدا ہے اللہ اکبر اللہ اکبر لا غدر لا غدر. کدی ادھر لشکر دے اندر گھوڑا دوڑا رہے ہیں، کدی ادھر جا رہے ہیں، کدی ادھر جا رہے ہیں. حضرت امیر معاویہ نو پتہ لگ جاندا ہے کہ اے بندہ گھوڑا دوڑا کے اللہ دے نعرے بلند کر کے لا غدر، کسے نال دھوکا نہیں، دھوکا نہیں. حضرت امیر معاویہ نے بلایا ہے تے فرمایا ہے دسو یار کیڑی وجہ کر کے تم ودائیں بلائندہ ہے؟ آخدہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی تینوں حدیث سناونا چاہنا ہے. اے او بات سنہندہ پیان جڑی سونے محمد دے اٹھاں وچوں نکلی. اللہ دے پاک پیغمبر فرمایا ہے آوت ویک صحابی نے ساری کائنات نال ٹکر لینی پسند کیتی ہے، پر محمد دے ہوٹھاں وچوں نکلے ہوئے بولن سنیا نہ سنیا نہیں کیتا ہے. اللہ دے پاک پیغمبر فرمایا ہے او جدہ معاہدہ ہو ونجے کسے کافر دے نال بھی اس گرہ تے گٹھ نو نہیں کھولنا چاہیدہ ہے، او معاہدہ پورا کرنا چاہیدہ ہے یا پیش کی اطلاع دیونی چاہیدہ ہے کہ اساں توڑے نال معاہدہ نہیں رکھنا چاہیدہ ہے. اے اچانک جا کے معاہدہ بھی ہوئے تے کسے دی سرحد تے جاونا ہے. اے میرے پاک پیغمبر نے فرمایا نا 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 اوفو بالعقود. اور جدہ کسے نال عہد کر لو تے ایماندارو عہد پورا کرنا ہے. لا دین لمن لا عہد لا، اس دا دین کوئی نہیں جڑا وعدہ بے وفائیاں کرندہ ہے، عہد توڑ دیندہ ہے. اور سنا مسلمانوں اللہ دی ذات دی قسم ذرا سوچو تے صحیح نہ ہے. اقتدار والا ہے، ادھی دنیا دا خلیفہ تے بادشاہ ہے. جس ویلے حدیث رسول اللہ دی سنیے فوراً حکم دیندہ لشکر والے ہو چلو واپس چلنے ہیں. محمد رسول اللہ دے منہ وچوں نکلے ہوئے بولنا دے خلاف کر سکدے. اللہ پاک فرماندا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون.
ایو حضرت امیر معاویہ بیت اللہ دا ودا طواف کرندا ہے طواف کرندے ہویا حضرت عبداللہ ابن عمر بھی نال ودے نے امام ابن تیمیہ نے اقتضاء الصراط مستقیم دے اندر واقعہ لکھیا ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جس لے طواف کرنے بیت اللہ دے ہر کونے نو بوسا دے رہے نے ہر کونے نو چم دے پئے نے حضرت عبداللہ ابن عمر فرمانے او بھرا معاویہ میں تے اللہ دے پاک پیغمبر نو ویکھیا نہ ہے اللہ دا پاک پیغمبر صرف بیت اللہ دے دو کونے دا استلام کرندے نے رکن یمانی تے حجر اسود بیت اللہ دے ہر کونے نو نہیں چومیا ہے حضرت عبداللہ ابن عمر نے جدوں اے گل کیتی ہے نہ حضرت امیر معاویہ فرماندے نے بھرا بیت اللہ تے سارا ہی بیت اللہ نہ او دا سجا کونا ہی تے اللہ دا گھر ہے او دا دایاں کونا ہی تے اللہ دا گھر ہے او دا شرقی کونا ہی تے اللہ دا گھر ہے نہ حضرت عبداللہ ابن عمر فرماندے نے او میرے سامنے محمد دے بولنا تے اجتہاد کرن والے رب دا قرآن نہیں سنے معاویہ اللہ پاک فرماندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ او اللہ تعالی تواڈے واسطے میں نمونہ محمد بنایا ہے میرے یار دا ہر کردار میں دین تے عبادت تے شریعت بنایا نہ سنو حضرت امیر معاویہ جس ویلے سنے آئے فرجا معاویہ تو الیہ حضرت امیر معاویہ دن تو سچ پیانا عبداللہ میں اپنی سوچ تو توبہ پیا کرنا ہے آج تو بعد میرا بھی ایو سوچے کہ بیت اللہ دے صرف دو رکن یمانیاں دا بوسا ہوئے گا باقی دا بوسا لینا ثواب نہیں ہے اللہ پاک فرمانے نو جے مسلم بن نہیں تے سن لائے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ حج میں تینوں دو چار حدیثاں سناواں دو چار او بول سناواں جڑے اس ہستی دے ہوٹھاں وچوں نکلے نے جڑا بلیندا ہے تے اللہ فرمانے نو جیند جیوی میں تاں تیرے ہوٹھاں دا منتظر رہ وینا ہے تو زمین تے بلینا ہے میں عرشاں تے قسم چاہ کے انا وکیل ہی یا رب میں تاں تیرے ایک ایک بول نو اپنی شریعت تے دین بنا دیندا ہونا ہے او میرا سجن پاک تینوں اللہ دے پاک پیغمبر دی حدیث سناواں مت ویکھ اساں کتنے مسلمان آئے بخاری شریف دی حدیث اللہ دے پاک پیغمبر فرماندے نے ثلاثۃ انا خصمہم یوم القیامہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے رب نے فرمایا حدیث قدسی ہے ترائے بندے نے دہ کے ہم دے میں آپ انہاں دی طرف مدعی ہو کے لڑاں گا میں ترائے بندیاں دا آپ مدعی ہو کے جھگڑا کراں گا پہلا بندہ رجل آتا بھی ثم غدرا او بندہ جڑا کسے مسلمان نو قسم چاہ کے یقین دیویندا ہے اللہ دی قسم اے گل انی ہوئی ہے اللہ دی قسم میں سودا اتنے دے لیا نا اللہ دی قسم میری خرید ہے ثم غدرا متو دے نال قسم چاہ کے دھوکھا چکریندا ہے اللہ دے پاک پیغمبر فرمایا ہے دے کہ ہمت اللہ آپ مدعی ہوئے گا دس میرے نا دیاں جھوٹیاں قسماں چاہ کے دھوکھا کیویں دیندا رہ گیا ہے ورجلن باہرن فاکل ثمنہ تے جڑا بندہ کسے آزاد نو غلام بنا لیندا ہے اوے اج بچے ویچ دین لوگ اج بچے نو اغوا کرن والا تے کلمہ پڑھن والا
لینا ہے اج بچیاں نو اغوا کر کے فروخت کرن والا تے پیسے کھان والا ہے اے بھی کلمہ پڑھن والا نہ ہے اللہ دے پاک پیغمبر فرمایا ہے راجل باہرن واکل ثمنہ جڑا کسے آزاد نو ویچ کے او دے پیسے لیندا ہے دے قیامت دے اللہ دی طرف مدعی ہوئے گا ورجل استاجر اجیرن فاستوفا فلم یوت اجرہی اللہ دے پاک پیغمبر فرمایا ہے جڑا کسے کولوں کام کریندا ہے دیہاڑی کریندا ہے مزدوری کریندا ہے ول پوری اجرت اس مزدور نو نہیں دیندا ہے دے قیامت دے مزدور دی طرفوں اللہ آپ مدعی ہوئے گا ذرا سوچ اج میرا معاشرہ کس طرف جا رہا ہے ذرا سوچ اج جھوٹیاں قسماں نہیں چیندے پئے آئے اساں مولوی تے داڑیاں لے ہو کئی لوکاں نو دھوکا پہ دینے آئے ذرا سوچ اللہ دے پاک پیغمبر نے فرمایا واللہ لا یومن واللہ لا یومن واللہ لا یومن مینوں اللہ دی ذات دی قسم ہے اے بندہ مومن نہیں اللہ دی ذات دی قسم ہے اے بندہ مومن نہیں حدیث بھی بخاری جی یاد کر لائے ترائے مرتبہ کائنات دا امام ہے محمد رسول اللہ فرما رہے ہیں واللہ لا یومن اللہ دی قسم اے مومن بندہ کوئی نہیں اے ایماندار کوئی نہیں صحابی فرماندہ کیلا من یا رسول اللہ اے 35 بلاک دی جی امام بخاری مسجد دے اندر آن والے آئے ذرا غور کر اج تو تے میں کتنے پانی دے مسلمان آئے اج کیوں ساڑے تے عذاب آندے پین اج اساں رونے آئے ساڑیاں سنن والا کوئی نہیں اج احتجاج کرنے آئے تیرے میرے احتجاج دی وقت کوئی نہیں اج تیریاں میریاں چیخاں آسمان تے کیوں نہیں جا رہی ہیں اج حکمراناں دے کان کیوں بہرے ہو گئے ذرا سوچ کہ دے مالک تے ساڑے اتے ناراض نہیں ہویا ہے اللہ دے پاک پیغمبر فرمانے نے اللہ دی قسم مومن نہیں اللہ دی قسم مومن ایماندار نہیں میں تینوں رب دا واسطہ دے کے پوچھنا اللہ دا رسول جس نو قسم چاہ کے آکے اے بندہ ایماندار نہیں مینوں اللہ دی ذات دی قسم ہے او بیت اللہ وچ کھڑا ہو کے نمازاں پہ پڑھدا ہوے تاں وی بے ایمان ہے ایماندار ہے کیلا من یا رسول اللہ اے اللہ دے پاک پیغمبر جی ہو کون بد نصیب ہے جنہوں زبان محمد صلی اللہ علیہ وسلم جسنو رحمت للعالمین محمد رسول اللہ جڑا کافران دی پاروئی روندہ کھڑا ہے اللہ دا قرآن اللہ پاک فرماندہ اللہ کا باخعن نفسہ کا میرا پاک پیغمبر پتھر مارن والے دی پاروئی روندہ کھڑا ہے اللہ انہا پتھر تے مینوں مارن اللہ انہا گال وچ رسیاں تے پائین اللہ انہا میں محمد دے چہرے تے تھکے تے اینا ہے اللہ میرے چہرے تے تھکن والے میرے علم نشرد سینے تے دھکے دین والے اللہ میں آنا مینوں پریشانی ہے اللہ میں سارا کچھ معاف کرے نا انہوں ایمان دی دولت نصیب فرما دے تے اج او پیغمبر رکھے اللہ دی قسم مومن آئے ہائے کلمہ پڑھن والا ہے نماز پڑھن والا ہے روزے رکھن والا ہے تے اللہ دا رسول دا اللہ دی قسم ایماندار بھی نہیں صحابیہ دا من یا رسول اللہ سنو مسلمانوں اج اساتے اللہ ناراض ہے اج اللہ دی کاغذاں وچ اساں مسلمان نہیں بننا ہے اللہ دا پاک پیغمبر فرماندا ملا یا من جا رہو بوائے کا ومنو اللہ دی ذات دی قسم تیندے کلوں دا پڑوسی تنگے اللہ دی قسم او بندہ اللہ دے کاغذاں چ مومن تے ایماندار ہے ذرا سوچ سوچ اللہ دے پاک پیغمبر لعنت بھیج رہے ہیں لعن اللہ من ذبح لغیر اللہ اللہ دی لعنت ہوئے جڑا غیر دے نا تے ذبح کرندہ ہے
اے 11ویں بابے دیے اے چھترا تے بکرا فلانے دا ہے اے فلانے دی نظر نیاز نہ ہے اللہ دا رسول فرماندا لعن اللہ من ذبح لغیر اللہ اللہ دی لعنت تے پھٹکار ہوئے اللہ دی قسم اللہ دی لعنت جس تے آ ونجے اور رحمت دا حقدار نہیں ہوندا ہے اللہ دے پاک پیغمبر ایک قافلے چ جا رہے ہیں اس قافلے تے لشکر دے اندر ایک بی بی بھی جا رہی ہے اس بی بی دی اونٹنی نہیں پئی ٹردی مٹھی جا رہی ہے اس بی بی نے آکھے اللہ دی لعنت ہوئے اس اونٹنی تے ٹردی نہیں پئی اللہ دے پاک پیغمبر نو پتہ لگا ہے اس بی بی نے اونٹنی تے لعنت کیتی ہے اللہ دا پاک پیغمبر فرماندا ہے اس اونٹنی نو ساڈے لشکر وچوں نکال دیو کڈ دیو اور جڑی اونٹنی تے اللہ دی لعنت آ ونجے او لشکر محمد دے نال چلن دے قابل کوئی نہیں ہوندی ذرا سونا جی محمد رسول اللہ جڑا اونٹنی تے بھی کوئی لعنت کرے تے نال نہیں رلیندا اج آپ دا خللان اللہ من لعن والدہ اللہ دی لعنت ہوئے جڑا ماں پیو تے لعنت کریندا ہے اج سوچ میں تے ویکھے ہے ویڈیو ویکھ کے کلیجہ مونو آ گیا ہے 4 کنال دی خاطر پتر پیو نو کھلے کھڑا مریندا ہے ٹھڈے کھڑا مریندا ہے دھکے کھڑا دیندا ہے اٹھا اٹھا کے ول چا چا کے زمین تے کھڑا مریندا ہے تے گالیاں تے بکواس پہ دیندا ہے او جڑی دھرتی تے پیواں نو کھلے لگدے ہوویں اللہ دی قسم ہے اللہ دیاں رحمتاں کوئی نہیں آندیاں اللہ دے پاک پیغمبر فرمایا ہے لعن اللہ من لعن والدہ اللہ دی لعنت تے پھٹکار ہوئے اللہ دی رحمت دور ہوئے جڑا پیو تے لعنتاں کھڑا کریندا نہ ہے ذرا سوچ سوچ اج اساں کی ہو جائے مسلمان ہے اگلی گل سن اللہ دے پاک پیغمبر فرمایا ہے لعن اللہ من سرقا منار الارض اللہ دی لعنت ہوئے جڑا سانجیاں زمیناں دیاں وٹاں نو چوری کریندا کھلو کے اج سانجی وٹ چ حل چلایا ہے اپنے نال کر چھوڑیا ہے اگلے سال وٹ چلایا ہے او سانجیاں وٹاں تے سانجے درخت کھڑے ہوئے 2 سالاں دے بعد اے خان صاحب رند صاحب چودھری صاحب اے کھلولا دا کھڑا ہے اے تا میرے درخت ہیں اللہ دے رسول فرماندا ہے جڑا زمین دیاں سرحداں تے حداں وچ تبدیلیاں کریندا ہے سانجیاں وٹاں وچ تبدیلیاں کریندا ہے اللہ دی لعنت ہوے زمیندار تے میں تینوں دسنا اج پوچھ میرے کولوں اج 10 مینوں میرے مسلمان اج ساڈے وڈیرے چھوٹے زمینداراں تے غریباں دیاں وٹاں تے حل چلا دیندے نے او میاں شہر دے نال پے ہویا رقبہ غریب دا اے اپنے نا پٹواری نو پیسے دے تے کرا دیندا ہے تے جنگل وچ پی ہویا رقبہ اپنا غریب دے نا کرا دیندا ہے اللہ فرمانے نو لعنت ہوئی او میرے پاک پیغمبر فرمانے نے لعنت ہوئی او ظالما غریب دیاں سرحداں تبدیل چکی دیاں نہیں میں تینوں رب دا واسطہ دے کے پوچھنا جس قوم دے کسان تے اللہ دی لعنت ہوئے او قوم کیویں آباد ہو سکدی اللہ دے پاک پیغمبر فرمایا لعن اللہ من آوا محدثن اللہ دی لعنت ہوئے توجہ کرنا لعن اللہ من آوا محدثن اللہ دی لعنت ہوئے اس بندے تے جڑا بندہ اس بندے دی تعظیم کریندا ہے جڑا بندہ میں محمد دیاں سنتاں چھوڑ کے بدعتاں نو دین بنا لیندا ہے جڑا بدعت نو میں محمد دے طریقے دے خلاف ہے اپنے طریقیاں نو دین تے شریعت بنیندا ہے اس بندے دی تعظیم کرن والے تے اللہ دی لعنت ہوے نا اج عام تیرے کولوں پوچھنا ہے قبراں تے اچھاڑ چڑھاون والے دیاں عزتاں تو تے میں کرنے آئے اپنے ووٹاں دا افتتاح کرنا ہوے تے قبراں تے چادراں چڑھاون والے دی عزت اساں کھڑے کریندے ہونے آئے اے کامیاب ہو ونجے تے داتا دربار تے حاضریاں دیون والے نو اساں پروٹوکول کھڑے دینے ہونے آئے اللہ دے پاک پیغمبر فرمایا لعن اللہ
اللہ دی لعنت ہوئی اس بندے دی تعظیم کرے نئے جس بندے دے دل وچ میں محمد دی سنت دی عزت تے عظمت موجود. ایمان نال دس، ٹھنڈے دل نال سوچ. اللہ دے رسول نے ایک اور جملہ آکھے لعن اللہ. یہ معمولی چیز نہ سمجھ، اللہ دی قسم ہے جس قوم تے رب دی لعنت ہوئے او قوم رب دے کاغذاں چ رحمت دی حقدار ہے، او مسلم نہیں ہے. مسلم تے لعنت نہیں آ سکتی. یاد رکھ لے، مسلم ہوئے تے اللہ دی رحمت نہ ہوئے ہو نہیں سکتا. غیر مسلم رحمت دا حقدار نہیں، مسلم لعنت دا حقدار نہیں. جس تے نبی لعنت کھڑا کریندا ہے اللہ دے کاغذاں چوں مسلم ہے. لعن اللہ المحلل والمحلل له. اللہ دے رسول فرمایا ہے اللہ دی لعنت ہوئے حلال کرن والیاں واسطے، حلال کران والیاں واسطے. اج میں تینوں رب دا واسطہ دینا ہے. او تیرا غازی خان والے آئے، اے بھی تے منبر و محراب دا وارث ہے، اے بھی تقریر کرن والا ہے، اے بھی امامت کران والا ہے. کون جڑا دا حلال بغیر گزارا نہیں ہوندا. اے حلال والا مولوی منبر تے آیا کھلوتا نہ تے اللہ دا پاک پیغمبر فرماندا ہے لعن اللہ المحلل والمحلل له. اس گھر والے تے لعنت جن دے واسطے حلال کرایا جا رہا ہے. اس حلال کرن والے کرائے دے سانڈ تے بھی لعنت جڑا میاں کرائے دا چند گھنٹیاں تے دہاڑیاں دی خاطر شریعت تے اسلام وچ بے غیرتی دے دروازے پہ کھلیندا ہے. اج ایمان نال دس کیویں رب دیاں رحمتاں ہوویں نے جس ملک تے حلال کرن والے منبر و محراب دے وارث بنے کھڑے ہوویں. اے مولوی صاحب یار تے نالے اس کولوں سوکھا طلاق لینی برادری کسے نال نہیں متاں قابو ہو ونجے. خوف ہوندا ہے نا. اے تواڈے تونسج بھی اے پیچھے اخبار وچ آیا کہ حلالہ کرے انہیں. میں تصویر ویکھی سہرے چٹی داڑھی والا تے حلالے والا جمائی کالی داڑھی والا دوویں داڑھی والے. ہن حلالہ ہو گیا. ہن آکھن طلاق تے طلاق چونکہ نکاح اونج ہویا اس واسطے ہن جا کے ادے کولوں اسٹام کراونا کچہری چ طلاق لینی. ہن جلے کچہری جاندے طلاق لین واسطے او آدا بھئی میں تے طلاق دیندا نہیں. سوانی آکھن لگی او کملیا ہن جیڑا ہے مرن جیون تیرے نال ہے، ہن میں دوے نال واپس نہیں جاندی. جس میری عزت خوار کیتی ہے بالاں دے نہیں ویکھیا، میری اتنے سال دی زندگی نہیں ویکھیا، میں اس بدبخت دے نہیں ویندی. تو قابو ہو، تو طلاق نہیں دینی. اے تو سے تے تہاڈا واقعہ ہے، اخبار وچ پڑھیا، ایکسپریس دے اندر میں خود ویکھیا. حضرات تے اتھے سہرا وی تے سالے وی اس حلالے والے جمائی دی تچ پہ کٹ دیں مرندے کھلن تے دے طلاق تے جلدی کر تے جلدی ہو تے مار گھتو ہون دیونی. ایمان نال دسو جس قوم دے مولوی حلالے دے پیداوار پیدا کر رہے ہیں، حلالے دے بندے پیدا کر رہے ہیں، اس قوم تے رب دی رحمت کیسے ہوئے گی؟ کیسے تو میں کہہ سکنے ہیں کہ سو مسلم ہیں جس تے رب راضی ہے، حلالے کرانا لیں دے رب راضی ہے؟ کیا نبی دی شریعت چے بے غیرتی ہے؟ اج میں ملا ہاں، میں غریب ہاں، میں نو کوئی آکھے نا مربع تیری دھی دے نا زمین دا کرینے ہیں پر اس شرط ہے کہ جدو بال ہو گئے اساں نو طلاق دے دی سائیں. میں تینوں رب دا واسطہ دینا، میں ایک اس واسطے کہ بچی میری نو طلاق دے دی ہے مربع حق مارے لکھا دیو، اے سال بعد طلاق ہو ویسی. کوئی غیرت مند پیو ایک نکاح کرن نو تیار ہے کہ مربع زمین دا لے کے نکاح کرن نو تیار ہے؟ غیرت مند باپ مربع زمین دا لے کے ایک کمپرومائز تے نکاح نہیں کردا. تے حلالے والے نکاح تے پہلے اگلے نو قرآن چوایا ویندا بدروئی خدا دی. اے ساڈا گھر دا مسئلہ، تیرے نال نکاح کرندے پیاں رات دا جھاٹے سویرے بندے دا پتر بن کے آپ پہ جھریٹے مار دے میں طلاق دے.
یہ کمپرومائز والا جائز ہے، سال والا جائز نہیں تے دہاڑ والا جائز ہے۔ اللہ دے رسول فرمایا لعن اللہ، اللہ دی لعنت ہوے حلالے کرن تے کران والےاں واسطے۔ اور جس ملک دی اکثریت آکھے ساڈے مقتدی حلالے دی پیداوار ہون، میں تیرے کولوں پوچھنا اس ملک تے رب دیاں رحمتاں کیسے نازل ہون گی؟ اللہ دا نکاح، نبی فرماندا لا نکاح الا بولی، لوک چھپ کے ادھلی ہوئی دا، گھروں بھجی ہوئی دا، نکاح عدالتاں وچ، کچہریاں وچ، تھانیاں وچ، لوک کے جواراں کمانداں وچ، کپاواں وچ، منجیاں وچ نہیں ہوندا۔ تے مولوی 10,000 لے کے وکیل دے چیمبر وچ پیو تو چوری نکاح پیا کریندا ہے، میں تیرے کولوں پوچھنا رب دی رحمت کیسے نازل ہوئے گی؟ اللہ دے نبی دی مخالفت، اللہ نے قرآن کیا فرمایا ہے؟ آؤ بات ختم کریے۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ ولا تولوا عنہ وانتم تسمعون۔ تینوں قرآن دیا یہ سنوا، اللہ پاک فرما رہے ہیں قرآن دے اندر، وہ مردیاں تے قرآن پڑھن والے آئے، وہ کل خانیاں تے قرآن پڑھن والے آئے، وہ دکان کھولنا تے مولوی کرائے دے بلا کے قرآن برکت واسطے پڑھاندا پہ ہونا، اما بیمار سورت یاسین سرانے مولوی سڑ کے پڑھان والے آئے، وہ میاں نواں کاروبار کرے مکان بنائنا ہے، کرائے دے مولوی سڑ کے قرآن پڑھان والے آئے۔ تینوں قرآن سناواں، اللہ پاک فرماتا فلا وربک لا یؤمنون، اے اللہ دا قرآن ہی فلا انج نہیں جویں لوکاں سمجھ لیا ہے کہ اساں اپنی مرضی کریے پے محمد رسول اللہ نو نظر انداز کر دیویے تے وت وی اساں مسلمان ہیں، نا نا نا، فلا اے سوچ ہی غلط ہے۔ اللہ فرماندا ہے وا ربک، او جند جیوی او میرا سجانا، مینوں تیرے رب ہون دی قسم ہے او میرا سجانا۔ اے جملے اللہ نے پورے قرآن چ ہکے سے مقام تے فرمائے نے۔ اللہ فرماندا ہے فلا وا ربک، مینوں تے محمد دے رب ہون دی قسم ہے۔ ذرا جملیاں تے غور تے کرنا، اللہ دی قسم ہے کتنا عزت تے پیار اللہ سونے محمد نو پیا دیندا ہے۔ اللہ فرماندے نے فلا انج نہیں جویں لوکاں سمجھ لیا ہے کہ اپنی مرضیاں محمد دے ہوندیاں کردیاں رہ جاویے، محمد دے فیصلیاں نو نظر انداز کر دیویے۔ فلا نا نا، او میرا یارا میرے کاغذاں چ گل ہو نہیں سکدی۔ ربک، او سجانا مینوں تیرے رب ہون دی قسم ہے، فلا وربک لا یؤمنون۔ اے بندہ قیامت توڑی مومن نہیں ہو سکدا، اے میں جملہ نہیں آکھ رہا لا یؤمنون، صیغہ مضارع دا تجدد تے استمرار تے مستقبل واسطے ہوندا ہے۔ اللہ فرماندے نمازی ہوے، روزے دار ہوے، زکات دیون والا ہوے، حاجی ہوے، کتنا وڈا صوفی کیوں نہ ہوے، اے قیامت توڑی مسلمان نہیں بن سکدا، اے مومن نہیں بن سکدا میرا یارا۔ ہاں ایک شرط حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ او میرا یارا مینوں تاں مومن بنائیساں جے تیرے کولوں فیصل کراویں نے، اے حاکم تینوں بناویں نے، اے فیصل تینوں بنا لویں نے، اے اپنے ہر معاملے دے اندر تے محمد دے فیصلے نو سامنے رکھ دے ہوویں نے۔ جے تڑی تے محمد دے فیصلے نو دل و جان نہیں منن گے، مینوں اللہ ہون دی قسم ہے، مینوں تیرے رب ہون دی قسم ہے، او میرا یار محمد رسول اللہ ہے، میں انہوں اپنے کاغذاں وچ مومن کدی نہیں لکھدا ہوندا ہے۔ اج ٹھنڈے دل نال سوچے اساں رسول اللہ دے فیصلے کداں مننے نے، کداں سا رسول اللہ دے فیصلے مننے آئے۔ اج تے
دسو او مسلمان آئے جڑے محمد دی نماز پڑھن ہی تیار نہیں آئے اج تے اساں بد نصیب مسلمان آئے کہ رسول اللہ لی نماز محمدی بھی پڑھن تیار نہیں آئے اج تیرے غازی خان دے اسے ہکے بازار دا سروے کر کے ویکھ لائے کتنے مسلمان نے جڑے فخر نال دن میں انہیں نماز پڑھنا ہے جویں نماز محمد رسول اللہ نے پڑھی ہے میں نماز محمدی پڑھن والا ہے اج مسلمان کو پوچھے محمد بھی ہووے تے نماز حنفی ہووے کائنات دے رب دا یار بھی ہووے تے نماز جعفری ہووے ختم نبوت بھی محمد رسول اللہ دی ہووے تے وقت عبادت غیراں دے طریقے تے ہووے خاتم النبیین محمد رسول اللہ ہووے رحمت للعالمین محمد رسول اللہ ہووے اکرم الاولین والآخرین محمد رسول اللہ ہووے قائد المرسلین محمد رسول اللہ ہووے خاتم الانبیاء محمد رسول اللہ ہووے خطیب انبیاء محمد رسول اللہ ہووے سید بشر محمد رسول اللہ ہووے بدر برج حلتا محمد رسول اللہ ہووے گوہر انما محمد رسول اللہ ہووے احمد مجتبی محمد رسول اللہ ہووے محمد مصطفیٰ محمد رسول اللہ ہووے تے وقت طریقہ عبادت دا غیر دا کریں اللہ دی قسم رب دیاں رحمتاں کیویں آ سکدیاں نے وقت رب تیرے تے میرے تے راضی کیویں ہو سکدا ہے اللہ فرمانے نو جند جیویو میرا یارا میں تے کائنات نو اعلان کیتا ہے میں تے سجدہ بھی اوہ قبول کرے نا جڑا تے محمد دی ریس نال کیتا جائے جتھے تیری ریس نہیں میں عبادت بنائندہ ہائے ہائے ایمان نال دسو ساڈے چ کون ہے جڑا محمد الرسول اللہ جیسی نماز پڑھ سکتا کوئی ہے کائنات دے اندر اسانو تا حکم ہے صرف نقل اتارو ایمان نال دسو چھوٹا جی بال ہوئے نا 2 سال دا 2.5 سال دا تے ابے نال مسیح تے چایا ہے ہن اینوں نہ نماز آندی ہے اینوں پتہ کہ نماز ہوندی کیا ہے 2.5 سال دا بال ہے اے ابے نماز نیتی ہوئی پیو نو ویکھ کے انہیں کیتی کھڑا ہے پیو رکوع تے گیا این ویکھ کے مڑ رکوع کرندا ہے ابے نے سجدہ کیتا ہے ویکھ کے میرا پیو سجدے چ سجدہ کریندا ہے وقت انہیں طرح اٹھی کے مڑ انہیں کریندا ہے پیو دی ریس کر کے نماز پڑھدا ہے جلے نماز ختم کریندا ہے پیو سینے نال لا کے خوش ہے اج میرے پتر میرے نال کھلو کے انہیں نماز پڑھیے اللہ فرماندے نو کملیا اتنا تائیں مسلمان نو خوشی اپنے پتر دی ریس دی نہیں ہوندی جتنی میں رب نو خوشی ہوندی جدا میرے محمد دی ریس کھلا کریندا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ جڑا میں اللہ نال امید رکھدا ہے کہ دہ قیامت دے میں اللہ عزت کراں جڑا میرے نال امید رکھدا ہے دہ قیامت دے نامہ اعمال دے اندر تلن والیاں عبادتاں دا وزن ہو جائے جڑا اے میرے نال امید رکھدا ہے کہ پل صراط تو گزرنا آسان ہو جائے جڑا میرے نال امید رکھدا ہے میدان محشر دیاں سختیاں تو محفوظ ہو جاواں جڑا اے امید رکھدا ہے مینوں جام کوثر دا نصیب ہو جائے جڑا اے امید رکھدا ہے میدان محشر دے اندر میرے اگے پیچھے نور چلدا ہوئے جڑا اے امید رکھدا ہے دن قیامت دے مینوں فرشتیاں دے پروٹوکول دے نال جنت مل جائے جڑا اے امید رکھدا ہے تپدے میدان معاشر دے اندر مینوں فرشتیاں دی کندھیاں دیاں سواریاں نصیب ہو جان اللہ فرماندا میرے نال امیداں لاون والیا تیری امید تاں پوری کرے سا اپنی ہر عبادت تے عادت وچ نمونہ تے اسوہ حسنہ بنا تے میرے محمد نو بنا دے صلی اللہ اج ایمان نال دسو پورے ملک دے اندر کتنے فیصد لوگ نے کہ جڑے رسول اللہ دے اسوہ حسنہ دے مطابق زندگی میرے سمیت گزارن والے نے پھر کیسے رب کہہ سکتا ہے میں پہلے جملہ آکھے آئی کہ اساں اس وقت 2 چیزاں دا شکار ہو گئے ہیں غیر مسلم سارے نال نفرت کردا ہے کہ مسلم ہے اور اللہ سانو مسلمان بنائندا نہیں کیونکہ اساں رسول اللہ دے وفادار ہے آؤ اللہ دی قسم ہر پریشانی دا علاج ہر دکھ دا علاج ہر درد دا علاج اللہ نے مصطفیٰ دی وفا دے اندر رکھے ہے ایک واقعہ ایسا نہیں کہ صحابہ کرام نو مشکل پیش آئی ہوئے تے اللہ نے اس مشکل نو قانون تروڑ کے ختم نہ کیتا ہوئے
ایک واقعہ بھی ایسا نہیں، کوئی ایک واقعہ۔ صحابی نو اللہ اللہ پیاس لگی، میدان جنگ تے گئے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے پانی کوئی نہیں، پیاس لگی ہے۔ آپ نے فرمایا سارے جندے کولو کو مشکن نہ نچوڑ کے لایا پیالہ۔ ہن صحابی کتنے تے پیالہ تے ہر صحابی بھوکا، ہر صحابی پیاسا، ہائے ہائے۔ اللہ دے نبی نے ہاتھ پایا تے آکھا بسم اللہ، کی فرمایا؟ بسم اللہ، استعین باللہ، اللہ میں رحمت للعالمین ہو کے تیرا یار ہو کے بھی کائنات نو دسیندا پیا، استعین باللہ، جے اللہ دی نصرت نہ ہوئے تے میں محمد پیاسیاں نو پانی اپنے یاراں نو پیوا سکدا؟ ہائے اللہ دی قسم، وہ مسلم ہن نا، اللہ دے رسول نے ہاتھ پایا ہے پیالے چ، صحابہ فرماندے نے اللہ اس پیالے نو چشمہ پانی دا بنا چھوڑے۔ کوئی ایک مثال تے دیو نا۔ اج میں اور آپ کیوں مر رہے ہیں؟ اس واسطے کہ ساڈیاں زندگیاں وچ رسول اللہ دی وفا نظر نہیں آندی۔ آؤ عہد کرو کہ زندگی بھر ہر ایک نال ٹکرا لواں گے، ہر ایک دی دشمنی دا تمغہ سینے تے سجا لواں گے، زندگی کسے معاملے چی رسول اللہ دی بے وفا نہیں بنا گے۔ اللہ مینوں اور تانوں عمل صالح دی توفیق عطا فرمائے۔ رب کائنات اساں سارے جملہ مسلمانہ دیاں ساریاں اجتماعی اور انفرادی ساریاں پریشانیاں دکھاں نو دور فرمائے، اور مالک کائنات فتنہ کل بچا کے امن ایمان دی سلامتی والی اطمینان والی ہر مسلمان نو زندگی نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.